جڑا قرآن بھی کہندا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ تیرے قرآن نے بھی بیان کیتا ہے اپنے رب دے حضور سچی توبہ کرو، سچی تے پکی توبہ کر لو۔ آؤ مسلمان بھائیو، جڑا رب دے حضور توبہ کردا وے میرا رب انعام کی عطا کردا ہے، اللہ انعام کی عطا کردا ہے۔ ویکھ نہ ذرا موسیٰ علیہ نبی علیہ السلام دا دور ہے، جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام دا امتی حضرت کلیم اللہ علیہ نبی علیہ السلام دے دور نبوت دے اندر قحط سالی آ گئی، ہر پاسے خشک سالی آ گئی ہے، کسے پاسے پانی دی بوند نہیں لبدی، لوگ ترس گئے، لوگ تڑپ گئے، آ کے کہن لگے یا نبی اللہ رب دی بارگاہ وچوں بارش منگو نا، اج بارش برس جاوے، اج بارش برسے گی، زمیناں بھی ہریالیاں ہو جان گیاں، ہریالی چھا جاوے گی، جانور بھی جڑے نے اچھے ہو جان گے، ساڈیاں طبیعتاں بھی بہتر ہو جان گیاں۔ جناب کلیم اللہ علی نبی علیہ السلام او رب دے لاڈلے نبی جدے نال اللہ ہم کلامی دا شرف فرماندا ہے، او رب دا لاڈلا نبی جدے نال رب کوہ تور تے گلاں کرے، جڑا کوہ تور تے جا کے اللہ وحدہ لا شریک نال ہم کلامی دا شرف پا لوے۔ جناب کلیم اللہ علیہ نبی علیہ السلام فرما دے نے آؤ میری قوم اللہ دی بارگاہ وچوں منگنے آ، اللہ تے فرماندا ہے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے کوئی راہ منزل ہی نہیں۔ اللہ فرماندا ہے آؤ میری بارگاہ وچ آ جاؤ، میرا دریائے کرم جڑا ہے موجاں پہ ماردا ہے، میرا رحمت دا دریا ٹھاٹھاں پہ ماردا ہے کوئی میرے کولوں منگن والا؟ جس ویلے موسیٰ کلیم اللہ علیہ نبی علیہ السلام اپنی قوم نو نال لیا ایک چٹیل میدان میں جا کے رب العالمین دی بارگاہ دی اندر اللہ دے پیارے نبی جناب کلیم اللہ علیہ السلام عرض کر دینے یا رب العالمین الہ العالمین بارش برسا دے، اللہ میری امت تے کرم فرما دے، اللہ میرے امتیاں نو پانی چاہی دے، ذرا بارش برسا دے۔ خالق کائنات نے فرمایا کلیم اللہ میں اپنے محبوباں دی کدی موڑی نہیں، اپنے پیاریاں دی کدی موڑی نہیں، مگر یاد رکھ لے اے جڑا جلوس لے کے آیا میں، اے جڑے بندے لے کے آیا میں، اے جڑے بندے تیرے نال نے میرے کلیم نہ وچ کے ہو جیا بندائی بڑا پاپی ہے، بڑا گناہگاری، 40 سالاں تو میری نافرمانی کر رہے آوے، 40 سال بیت گئے نے اے بندہ میریاں نافرمانیاں کردہ پہ آوے، اس واسطے اینو باہر کڈے گا بارش آپ ہی برس جاوے گی۔ کی فرمایا اینو باہر کڈتے بارش، بولو ذرا اینو باہر کڈتے بارش برس جاوے گی۔ جناب کلیم اللہ علیہ السلام آپ نے ویکھیا انہاں تے فرمایا ہوئے جیڑا بندہ ہے جو ہے نا آپ ہی باہر نکل جاؤ، نکلو گے باہر تے بارش ہو جائے گی۔ امام رازی رحمت اللہ علیہ اور امام غزالی رحمت اللہ علیہ دونوں امام اس واقعے نو نقل کیتا ہے۔ آپ فرما دے نے انہوں صفاں دے وچ کھلوتا بندہ تے انجنا اپنے سینے ال منہ کر لیا، نگاواں دل اتے پا لیاں، آکھن لگا یا اللہ آج اگر پردہ چاک ہو گیا تے انہاں تے میری اولاد نو بھی معافی نہیں ہو دینی، تانے مار مار کے مار چھڈن تے تہاڈا پیو ایہو جہا سی، یا اللہ جے شرما رکھیں تے گل تاں بندی، میں وعدہ کرنا 40 سال تیری نافرمانی وچ گزارے نے نا تے یا اللہ جے اج پردہ رکھ لویں، اج مہربانی کر دیویں، اج پردے کج لویں، اج مینوں انہاں دے سامنے شرمندہ نہ کریں تے مولا میں تیری بارگاہ سچی توبہ کرنا وا، مڑ کے گناہ دے لاگے بھی نہیں جاواں، مڑ کے گناہ دے لاگے بھی نہیں جاندا، قریب نہیں جاواں گا گناہ دے۔ یا اللہ اگر اج شرم رکھیں، اج بھرم رکھیں، اج مہربانی کریں تے
جناب موسیٰ علیہ السلام آپ فرمان لگے ہوئے کادی انتظار کر دیو، جیڑا ایک بندہ ایسا ہے وے باہر نکلتا ہے کہ میں اپنے رب نو پوچھ کے دا نام لواں، اور کمب کے رہ گیا، سجے پاسے کھبے پاسے نہیں ویکھدا، کیوں کتے کھبے نو نہ پتہ لگ جاوے اے گناہگار ہے، سجے نو پتہ نہ لگ جاوے اے گناہگار ہے، اے گناہگار سیاکار بدکار بدامالے، اللہ اللہ قربان جاواں، ادھر جناب اپنے دل ول ویکھ کے روئی جاندا ہے، اپنے دل ول ویکھ کے خاموشی دیاں سبحان دا پیا وے، کہندا رب العالمین ہن تے تیرے کلیم نے فرما دیتا ہے باہر نکل جائے تے اچھی بات، نہ نکلیا تے نہ لے کے پکاراں گا، اپنے رب کو پوچھ کے پکاراں گا، انہوں باہر کڈیا جاوے، اللہ اللہ قربان جاواں، اے تے یاد رکھ لو مسلمان بھائیو، جدو توبہ دا نور بندے دے دل وچ سما جاندا ہے، توبہ دا نور جدو دل وچ سما جاوے پھر سرور آندا ہے، اے ہو جیا نور اللہ دے ولوں آ جاندا ہے۔ ادھر جناب موسیٰ کلیم اللہ علیہ السلام تیسری بار بھی فرمان لگے، جدو تیجی بار فرمایا پھر بندے نے کہا یا اللہ معاف کر دے، 40 سال میرا پردہ رکھن والیا، اج پردہ رکھے میں وعدہ کراں گا قیامت تک دوبارہ گناہ دے قریب نہیں جاواں گا، جدوں تک جسم میں جان باقی ہے میں کدی گناہ نہیں کراں گا۔ ادھر جڑے ویلے پرے مجمع دے اندر اپنے دل دے وچ اللہ دی بارگاہ توبہ کیتی سو، فوری طور تے می برسن لگ پیا، فوری طور تے بارش برسن لگ پئی، سارے لوگ دوڑ گئے نے، روایت دی اندر آندا ہے جناب کلیم اللہ حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام اپنے رب دی بارگاہ چ یا رب العالمین تو فرمایا اونی دیر تک بارش نہیں برسنی جب تک کہ گناہگار باہر نہ جاوے، یا اللہ ہو گیا بھی کوئی نہیں، بارش بھی برسا دیتی ہے، فرمایا اے کلیم اللہ اس بندے نے میرے نال صلح کر لئی ہے، اس بندے نے میرے نال بولو بولو اس بندے نے میرے نال صلح کر لئیے، چنگیاں دا اتے ہر کوئی وارس، اے مولا تو مندیاں دا اے علی چنگیاں دا اتے ہر کوئی وارس، مولا تو مندیاں دا اے علی اکو اس آس نام تیرے دی تے مولا جھولی عملوں خالی، یا رب العالمین تو فرمایا جدو تک باہر نہ گیا تے بارش نہیں پہنی، گیا بھی کوئی نہیں، یا اللہ بارش بھی برسا دیتی، یا فرمایا اس بندے نے کلیم اللہ میری بارگاہ وچ توبہ کر لئی، کی کیتا میری بارگاہ وچ بولو صحیح، کی کیتا میری بارگاہ وچ توبہ کر لئی ہے۔ امام غزالی رحمت اللہ علیہ، امام راضی رحمت اللہ علیہ فرماتے نے موسیٰ کلیم اللہ علیہ السلام یا اللہ چلے تے دسو بندہ کیڑا ہے، اے دس دے وہ بندہ کیڑا ہے، رب نے فرمایا کلیم اللہ جڑا 40 سال جدے رب نے عیب چھپائی رکھے نے، ادوں کسے نو نہیں دسیا، 40 سال میریاں نافرمانیاں کردا رہا ہے، میرے گناہ کردا رہا ہے، میریاں نافرمانیاں چ ویلا گزاردا رہا وے، میں ادوں کسے نو نہیں دسیا تے ہن تے ہاں یار بن گئے ہاں، ہن تے ساڈی صلح ہو گئی ہے نا، ہن تے انہیں میرے ال رجوع کر لیا، میں کیوں دساں او کیڑا بندہ ہے، میں جاننا تے میرا بندہ جاندا ہے۔ اللہ اکبر، اللہ کی فرماتا ہے یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، اے ایمان والےو اللہ دے حضور توبہ کرو تے انج دی توبہ کرو جڑی پکی اور سچی توبہ ہو۔ اللہ خوش ہوندا ہے بندہ جدو